پاک نے حضور دا نور تخلیق فرمایا تے سامنے رکھیا. توجہ ہے سامنے رکھیا. جدوں توجہ کی نا تے نور مصطفیٰ نو آیا پسینہ. گل سب توجہ طلبا دے. نور مصطفیٰ نو آیا پسینہ حضور دی کانڈ مبارک تے جڑا پسینہ آیا نا حضور پسینہ پورا تھلے سٹن لگے. فرمایا سونیا نا تیری کنڈ دا پسینہ آیا ہوئے تھلے تے نہیں ڈگن دینا. ایک قطرے بچو اللہ رب العالمین نے مومنہ دا کعبہ بیت اللہ بنا چھڑیا تے دوجے قطرے بچو جناب والا فرشتیاں دا کعبہ بیت المعمور بنا چھڑیا. واہ سبحان اللہ سبحان اللہ. حضور دی تلی مبارک نو پسینہ آیا. اے زمین دا فرش رب محمد نے بنا چھڑیا. پھر پانی بناؤ دا خیال آیا کہ حضور دیا نوکرہ پانی پیا کر پانی پیتا کرنا ہے جو ہے نا. تے جناب والا جبریل نو آکھیا جبریل لڑیا یا اللہ کی حکم ہے. فرمایا جا حضور نو کہہ لب کھول تے تھوڑا جے اپنا لواب دہن دے. جو لواب دہن دیتا نا تو لے کے جبریل آیا یا اللہ کرنا کی. فرمایا جڑیاں میں جنت دے اندر 4 نہراں بنائیاں ہیں نا انہاں نہراں دے وچ انہاں سٹ سٹیا نا تھوڑا تھوڑا تے جڑے آبی بخارات اٹھے نا اللہ رب العالمین نے رب محمد نے توجہ حضور دیا نوکراں واسطے اے پانی پینا سی حضور دے لواب دی برکت نال او پانی بنا چھڑیا گیا. سبحان سبحان سبحان. بنا چھڑیا پانی پانی بنا چھڑیا. ہاں کی بنا چھڑیا پانی بنا چھڑیا. میں کہا جس کعبے نو تو سجدے کرنا ہے او دی حقیقت دا پتہ کر. او تو حضور دی کانڈ نہ لگن والا پسینے دا ایک قطرہ ہے. کہہ دے سبحان اللہ. آج حضرت عظیم البرکت مجدد دین و ملت علی شاہ مرزا خبریلی جو ادھر گئے آپ کی فرمانے میں آپ اپنے حاجیوں آؤ شہنشاہ کا روضہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا. اگر سونے میں تینوں پیدا نہ کرنا ہوتا. اللہ رب العالمین نے آدم علیہ السلام کو تخلیق فرمایا. آدم علیہ السلام نے آنکھ کھولی عرش دا کھبا پاسا ویکھیا 5 نفوس قدسیہ رکوع دی حالت اندر نے. آدم علیہ السلام نے جدو ہاتھ ویکھے کدی اپنا دیکھ دے کدی رکوع والے اندر دیکھ دے کدی اپنا چہرہ ویندے کدی رکوع والے اندر ویندے کدی اپنے وال تک دے کدی ادھر تک دے کدی ادھر ویندے کدی ادھر ویندے. پتہ نہیں لگ رہا بھی مینوں انہاں ورگا بنایا ہے یا انہاں نو میرے ورگا بنایا ہے. فرمایا یا اللہ انہاں نو میری مثل بنایا یا مینوں انہاں دی مثل بنایا ہے. فرمایا آدم چپ اگر میں انہاں نو پیدا نہ کرنا ہوندا تے جناب والا نہ میں تینوں پیدا کردا نہ میں جنت پیدا کردا نہ میں لو پیدا کردا نہ میں عرش پیدا کرتا نہ مشرق نہ مغرب نہ شمال نہ جنوب نہ زمین نہ آسمان نہ بلکہ لولا کلاواز ہر ربوبیت بلکہ اے آدم یاد رکھ لے اگر میں انہوں پیدا نہ کرتا میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا. سبحان اللہ سبحان اللہ. میں اپنا رب ہونا بھی ظاہر اب نیو جی شان والا آ گیا سب نیو جی شان والا آ گیا رتبے پان والا آ گیا رتبے پان والا
محبت نال ایس سٹیج والے بولن دا زمانہ ہلا کے بولن دا بول کے کہہ دو ذرا کچھ رتبے پان والا دیکھنا کی باتوں میرا آنا عظمت لے نبی بھول جانا مل گیا خود عظمت نبی بھول نہ جانا بھولنا جانا بھولنا نہ جانا عظمت نبی بھول نہ جانا تیری مہربانی آجا تیری مہربانی عربی ڈولا عربی ڈولا عربی ڈولا عربی نعرہ رسالت نعرہ رسالت عربی ڈولا گل ہے کہ یہ حضور دا لنگر ہے حضور دی نگاہ کرم ہے حضور نے مکھ تو گھنگڑ چکیا اے ساریاں بہاراں سن ملیاں سبحان اللہ سارے نظارے ملے خیال ہے بے شک جو ہے وہ کہ نہیں سبحان اللہ سبحان چیا کو سبحان اللہ ذرا عربی ڈولا تیرا کوئی نشانی آجا ویڑے تیری مہربانی عربی ڈولا عربی ڈولا عربی ڈولا ماشاءاللہ آجا ویڑے تیری مہربانی عربی ڈولا عربی ڈولا میں بڑی یونیک جی گل میں دسن لگا توجہ بیٹا میرے بارے عربی ڈولا اے جگ دے آیا جگ دے آگے جگ نو وسایا عربی ڈولا عربی ڈولا عربی ڈولا عربی ڈولا عربی ڈولا بابا زہرا دا بابا تے حسنین دا نانا ہے میرا قبلہ میرا کعبہ حسنین دا حسنین دا حسنین دا چیا کو زبان ذرا عربی ڈولا تو کعبے دا کعبہ عربی ڈولا تو کعبے دا کعبہ رب دا کعبہ زہرا دا بابا رب دا کعبہ زہرا دا بابا عربی ڈولا عربی ڈولا عربی ڈولا یہ جگ دے آیا جگ دے آگے جگ نو بسایا عربی ڈولا بلا تمہید علماء کرام نات خان حضرات دیگر جملہ یاد کتب معرفت اور طلبہ نے حقیقت اجدی محفل مقدسہ بسلسلہ جشن میلاد مصطفیٰ انعقاد پذیر اللہ رب العالمین میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی برکات تو مستفید ہونے توفیق عطا فرمائے اور میلاد مصطفیٰ دی برکات تاڑے گھراں چ جان تو پہلا اللہ رب العالمین انہاں دا نزول تاڑے گھراں دے اوتے اور تاڑیاں فیملیاں دے اوتے اللہ پاک دا نزول فرمائے جتنے بھی حضور دا میلاد ہوتا ہے نا اوتھے اللہ دی رحمت دا سایہ ہوتا ہے جتنے بھی ہوندا ہے میلاد منانا چاہیے میلاد